پہ کر دے، کوئی ہنگوچ پہ کر دے، کوئی سریکش پہ کر دے، کوئی اردوچ پہ کر دے، میرے نبی دی تعریف کر دے سارے نات خانوں قربان کرا اس نات خان دی جتی تو جڑا میرے نبی دے سامنے بیٹھا ہے دے حضور دے ترانے پڑھدا بیٹھا ہے۔ آکو نا سبحان اللہ۔ دنیا دے نانو جان دیئے جس دا نا حسان ہے، آج ساجد سیال ہے، شاید کچھ مل جائے، کوئی پیسہ، کوئی 500 10,000 4,000 کچھ نہ کوئی بن جائے، لیکن صدقے ونیا حسان تیری عظمتوں قربان جاواں کہ حضرت حسان کیسے دنیا نہیں چاہی دی، دولت نہیں چاہی دی، کچھ بھی نہیں چاہی دا، بس ایو چاہی دے آمنہ دے لال دے چہرہ ہوئے تے حسان دے زبان تے حضور دیا ناتوں۔ اکلو سبحان اللہ۔ کتنے عظیم و نات خانن، کتنے انہاں دیا شانن۔ ایک سریک کی پٹی دا نات خان ہو گزرے خان محمد کمتر صاحب رحمت اللہ علیہ ضلع میاں والیدیان، بڑا منظومانہ کلام انہوں دے جیس اچھی سبحان اللہ خود ایک ذائقہ چکھاما چنو دا او محبت نہ لاکھو سبحان اللہ۔ قاسمی صاحب دن سناوا چاہے میرے بھرا جو آئے بیٹن جی سن دے تو ہر ویلے ہیں، ملدے اکثر ہیں، کٹھے ہونے ہیں، تو کمتر صاحب دے ایک منظومانہ کلام ہے، سارے نات خان پڑھ دینے، لیکن جلے میں پڑھنا میری ایک اپنی وجود عجیب کیفیت ہوندی ہے۔ کمتر صاحب نے لکھیا ہے کہ جگ سارے دا محبوب مدنی میٹھا، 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 ساری دھرتی تے رحمت ونڈے دا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لاکے محمد رنگے دا گیا۔ یہ رنگے انہیں جنہ دی تعریف میرے رب کی تھی ہے جی، او میرے نبی دے یاروں جنت والا انتظار پہ کر لیے۔ اللہ تعالیٰ سارا ثواب اس ساڑی بہن دلوں تک پہنچا کے اس سے درجات بلند فرماوے، آخرت دی تمام منزلہ آسان فرماوے۔ بلا تاخیر برادر مکرم و محترم ملک دی آن شان خطیب اہل